دیکھو جی، اسیں پنجاب توں، ڈسٹرکٹ ترن تارن، بابا بڈھا جی نزدیک اوہناں دے استھان ہے، اسیں اوتھوں دے وسنیک ہیگے۔ باپو نے اوتھے رہن بسیرا بخشش کیتا، سارا کجھ جو وی ہے، ہاں بس پنجاب دے وچ۔ تے تسیں بزرگو اوتھے؟ ہاں جی، ہاں جی، پنڈ جھبال، ضلع ترن تارن، اوتھوں ہی آئے جی۔ پہلی دفعہ آئے پاکستان؟ نہیں۔ نہیں، پہلاں وی آئے سی۔ 2019 دے وچ جدوں خالصہ، دوجا سری گرو نانک دیو جی دا 550 سالہ پرکاش گرپرب سی نا، اودوں ہوئے۔ فیر اودوں بعد کرونا دا دور چل گیا، فیر 22 دے وچ فیر آئے تے 23 دے وچ فیر ویزا نہیں لگا تے ایتکی آکھیا، باپو نوں آکھیا بھئی سانوں درشن دیدارے دیو۔ باپو نے فیر ایتکی وساکھی تے ارداس تہاڈی۔ ہاں، سن لئی، سن لئی ارداس۔ بالکل، بالکل، بالکل۔ اوہ باپو توں جو منگیے نا، باپو تے جھولیاں بھردا۔ اچھا۔ ایہہ ساڈی پریتی چاہیدی باپو دے نال۔ ہاں۔ ساڈی پریتی نہیں ہوندی باپو دے نال۔ فیر دیکھو، ایتھے آ کے جنے ایتھوں دے وسنیک ہیگے، اوہناں نال جنا سانوں پیار ستکار، کیوں پہلوں اسیں آؤندیاں اوتھے گئے نا پنجاں صاحب جی، ہاں جی۔ جنا پیار ستکار سانوں ایتھے ملیا نا، جاں دیکھو اسیں حضور صاحب وی جاندے آں، اوتھے وی تہاڈا بھائی چارہ جنا اینا پیار ستکار سردار جی توں بغیر ہوندے نیں تے ساڈے من نوں وی سکون ملدا کہ سانوں کنا، اسیں وی اوہناں نال دونا پیار ستکار دئی دا اوہناں سارا کجھ۔ پیار کردے ساڈے پاکستانی۔ ہاں جی۔ ضرور، ضرور۔ پگاں نوں بڑے پیار کردے۔ ساڈا ایڈا بچہ وی پاکستان دا ہوئے گا نا، ہاں۔ اوہ ویکھ کے سردار جی، سردار جی کرے گا۔ پتا کی، ایہہ دیکھو، دسویں پاتشاہ دیاں بخششاں ہیگیاں۔ ہاں۔ اوہناں بخششاں کیتیاں، سرداریاں جیہڑیاں نا، اوہ اوہناں دسویں پاتشاہ دیاں سرداریاں سارا کجھ ہے وا۔ ہاں، بس، بس۔ اچھا، اپنا پچھوکڑ جیہڑا اودھر والے سی کہ ایدھروں گئے اپنے وڈے بزرگ؟ نہیں، ساڈا تے اودھر دا ہی ہے تے ہاں، اودھر دے ہی، لیکن کوئی ریلیٹو جیہڑے ہیگے سی، ہاں۔ پرانے جیہڑے، اچھا۔ اوہ اودھر دے، جیویں چوہڑکانہ ہیگا، اوتھوں دے۔ اسیں چوہڑکانے دے آں۔ اچھا، اوتھوں دے وسنیک ہیگے۔ ہاں۔ ہن پتا وڈے وڈیریاں نوں بہتا پتا نا، ہاں۔ اسیں تے ہن چلو لگ بھگ میری وی 74-75 سال دی عمر ہو چلی آ، تے باپو دی رحمت آ، my self retired principal, education department چوں پرنسپل ریٹائر ہویا تے 2009 دے وچ۔ اودوں باپو جی نے جنیاں رحمتاں بخشش کیتیاں، جنے پراوپکار کیتے، میں اوہناں دا شکرانہ نہیں کر سکدا۔ کیوں دیکھو، تھوڑا اپنا ناں تے دسو، تعارف۔ میرا ناں بلبیر سنگھ خالصہ۔ تسیں جی؟ پریتم سنگھ۔ بزرگو، تہاڈا ناں؟ جرنیل سنگھ۔ اچھا، اچھا۔ ایہہ تہاڈا ہی ویلکم کرنے پاکستان۔ او تھینکس بنڈل، تھینکس۔ پورے پاکستان نوں ساڈی ویلکم کرنے۔ خوش آمدید جی۔ Thanks, thanks, bundle of thanks. خوب درشن کیتے جی۔ ہاں، راتیں آئے نا اوتھے پنجاں صاحب توں۔ ہاں، راتیں آئے۔ ہن ایتھوں دیکھو، ایدھر جنے وی ساڈے دھارمک استھان ہیگے، پوتر استھان ہیگے۔ ہار پائے آ تہاڈے، اوہ وزیر اعظم ملے سارے سانوں، بہت ستکار کیتا سانوں۔ ریل گڈی توں لے کے ایتھوں تک، واہگے توں لے کے ایتھوں تک ساڈے گلاں دے وچ ہار پائے آ تے سانوں اپنے آپ نوں بہت محسوس ہون ڈیا، اسیں بہت خوش ہوئے۔ جنا تسیں سانوں پیار ستکار دتا، اہتمام دتا، اسیں سدا رینی رہواں گے۔ ہاں۔ ہمیشہ لئی یادداشت بنی رہے گی سر۔ جنا چر پرمیشر نے سواساں دی پونجی بخشش کیتی ہے، یادداشت بنی رہے گی سر۔ اچھا، ساڈے سیکیورٹی والے جیہڑے پولیس آفیسر نیں، تہاڈے نال صحیح پیش نہیں، اوہ بہت ودھیا، بہت گڈ، گڈ، گڈ ڈیلنگ۔ بہت گڈ، بہت ویری فائن ڈیلنگ۔ ودھیا۔ ہاں۔ اینا کوئی کسے طرح دی کوئی پریشانی نہیں ہیگی نا۔ کسے قسم دی کوئی پریشانی نہیں۔ سہولتاں ساڈے کول مطلب فل نیں۔ بہت، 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 بہت۔ دیکھو، ایہہ چھوٹے ویر، جدوں آپس وچ مل پئے نا آپاں، ہاں۔ تے اوہ سہولتاں جیہڑیاں نیں، جیہڑی پریشانی ختم ہو جاندیاں، سہولتاں اپنے آپ دلاں دی سانجھ جدوں پے جاندی۔ ہاں، جدوں دلاں دی سانجھ ہو جاندی نا، اودوں ساریاں سہولتاں وچ ہی آندے۔ چاہ ہوندی نا، چاہ۔ ہاں جی، ہاں جی۔ چاہ جیہڑی پین والی اے۔ ہاں جی، ہاں جی۔ چاہ نہیں، چاہ۔ دوواں طرح وچ چاہ ملدا ہونا چاہیدا۔ چاہ، چاہ، چاہ۔ محبت، پیار۔ محبت، پیار۔ اوہ چیز ہونی چاہیدی اے ساڈے چ، جا کی ہیگی بس۔ تے اوہ سانوں ملی۔ ہاں۔ اودوں جدوں 19 دے وچ آئے، اودوں وی بڑا ستکار ملیا۔ ہن جدوں 22 چ ہو گیا، اودوں وی بڑا ملیا۔ تے ہن وی آئے آں، ہن وی ٹو مچ ہیپی۔ فل خوش۔ ہاں، بس۔ تے پرمیشر باقی تہاڈے تے مہربان۔ مارکیٹ جا رہے؟ ہاں، نہیں، ایتھے جنے پوتر استھان ہے نا، اوہ باپو دے نتمستک۔ ہاں، نتمستک۔ اچھا، تے ہن تسیں جیہڑی نویں تہاڈی جنریشن ہے اپنے انڈیا دی، ہاں جی۔ جیہڑے کوئی کسے خوف توں، ڈر توں، کیونکہ ساڈے میڈیا جیہڑا نا، اوہناں بڑا سب جو نفرتاں پائیاں ہوئیاں، مین سٹریم میڈیا۔ ہاں، دیکھو۔ خاص طور چڑھدے پنجاب والے۔ دیکھو، اوہ تسیں اوہناں نوں اپنے جیہڑے نہیں آ سکدے، کسے خوف توں نہیں آ رہے یا ڈر توں اپنا ویزا نہیں لواندے، کی کہنا چاہو گے اوہناں نوں؟ ڈر نہیں ہیگا، ہاں جی۔ صرف ویزے the problem ہیگی۔ ہاں۔ ساریاں دا۔ کیوں دیکھو، ایہہ جدوں اسیں 19 چ آیا، میری مسز وی آئے سی، ہاں جی۔ میرے سسٹر ان لا وی آئے سی، تے ایتکی فیر اوہ 22 دے وچ اسیں کلے آئے سی۔ تے ایتکی وی چلو اسیں اپنے سجناں متراں دے نال آئے آں۔ باقی دیکھو، اوتھوں دی جیہڑی تے جاں ایتھوں دی جیہڑی ساڈے راجنیتیوان نیتا ہیگا نا، ایہناں ساڈے پاڑ پائے آ، ساڈے دلاں دے وچ نکھیڑے پائے، سارا دور کیتا، صرف اپنی پولیٹکس دی خاطر، اپنیاں ووٹاں دی خاطر۔ باقی ساڈے مناں دے وچ جاں ساڈے بچیاں دے مناں دے وچ تے تہاڈے وی دیکھو، سیانے وی، نوجوان پیڑھی وی دیکھی آ، بچے وی دیکھے آ، مطلب ایہناں دی تانگھ ہیگی آپس وچ ملن دی۔ وی آہ جیہڑیاں نا حداں ختم ہو جان، اسیں جیہڑے کھلے ڈلھے درشن۔ دل اک نیں جی، تار وج گئی کوئی نہیں، دل اک نیں۔ بھاویں لہندا پنجاب، بھاویں چڑھدا چڑھدا پنجاب، بس گل اک ہیگی آ۔ اچھا، آخر تے مینوں دسیو کہ بہتے جیہڑے نیں اوہ ذہن بنے نیں، جیہڑے خاص طور چڑھدے پنجابی جیہڑے ایدھر آندے نا، ہاں۔ سنگتاں آنیاں چاہندیاں اگے مندے۔ ہاں جی۔ اوہناں نوں ایہہ بہتا بیٹھا دلاں وچ کہ جیہڑا پاکستان دا سٹیمپ لگ جائے نا ویزے تے، دوسرے ملکاں دا نہیں۔ ایہہ نہیں کوئی ہیگی۔ ایہہ میں تے نہیں میں سمجھدا۔ ہاں جی۔ کیوں؟ ایہہ تے ایویں پراپوگنڈا کیتا سارا کجھ۔ زیادہ بچے باہر آ۔ ہاں۔ اسیں وی باہر جانا ای آ۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، سٹیمپ، ایہہ اوہ کوئی پرابلم نہیں نا۔ ایہہ پتہ کی آ، ایہہ تے ایویں میڈیا نے یا دوجیاں نے جیہڑے تھوڑے جیہے ان پڑھتا والے ہیگے۔ ہاں۔ او یار، تسیں پاکستان چلے گئے نا، تے تہاڈا ویزا، تہاڈا اودوں ویزا سٹیمپ لگ گئی تے تہانوں دوجے پاسے نہیں، اس طرح دا کوئی گل نہیں ہیگی۔ دیکھو، ساڈے اوہ رشتے دار، بھین بھرا، ساڈے بچے باہر رہندے نیں سارے، تے جاندے آؤندے، کوئی کسے طرح دی، ایدھروں وی درشن دیدارے کردے، اودھروں وی کردے، سب کسے طرح the problem نہیں ہے۔ عوام نوں کہو، دو کی میسج دیو گے اپنی نوں کہ ایدھر آن بار بار؟ نہیں، اسیں تے دیکھو، ساریاں نوں، ہاں۔ اوہناں نوں تے کوئی راہ نہیں ملدا وی کسے۔ ویزے the issue بندا۔ ہاں جی۔ ہاں، کیوں ہن دیکھو، ایہہ لاسٹ ایئر نا 23 دے وچ ہن ویزے لئی اپلائی کیتا سی 6400-6500 نے۔ لیکن جیہڑا ویزا ملیا سی 3100-3200 نوں ملیا سی، اوہدے چ مینوں وی نہیں پراپت ہویا۔ کیوں؟ میری ہر سال تانگھ دی، جنا چر پرمیشور نے سواساں دی پونجی بخشش کیتی ہے نا، میں جنا اوہ ہر واری جا کے تے باپو دے نتمستک ہوواں جا کے، آ کے نہیں۔ تے باقی دیکھو، ساڈے اودھر دے وی جنے وسنیک، اسیں وی بینتی کردے ہاں، تسیں آؤ، اپنے دلاں دیاں سانجھاں، اپنے دلاں دیاں گلاں پوریاں کرو ساریاں، اک دوجے دا پیار محبت پراپت کرو تے سب غصے گلے ختم ہو جاندے۔ کوئی لوڑ نہیں کسے۔ ایتھے تہانوں بازاراں وچ جیہڑے پنجابی ملن ڈئے نیں ایدھر والے، ہاں۔ بھاویں چھوٹے جیہے ساڈی عمر دے، ساڈے نوں چھوٹے، اوہ کیویں ملدے پئے نیں؟ پیار نال فل؟ نہیں، بڑے بڑے پیار نال۔ ہن اوہ پہلی واری جدوں اسیں آئے آں نا، اودوں وی سانوں رستے، "سردار جی، آؤ ساڈے نال سنیپ لے لو اک، ساڈے نال سنیپ۔" مطلب اینی اکثر جے دل چ پیار ہیگا تے فیر ای ہے نا، اوس طرح تے نہیں نا، اوس طرح کئی ترے پھردے جاں کی آ کہ اوہ نکے نکے بچے، "نہیں سردار جی، آؤ ساڈے نال سنیپ لو، ساڈے نال سنیپ لو۔" چلو جی، بڑی مہربانی جی۔ او thanks, بدلاؤ، thanks.